دیکھو جڑے شہید ہو گئے میدان احد انہاں سعد ابن ربیع بھی ملے جے کوئی سہکتا ہویا تو میرا سلام آکھو جناب پوچھو بھی سعد کیویں محسوس کرنا یہ آخری وقت تینوں کیویں لگدا زخمی ہویا جان آخری ساں تے حضرت زید بن ثابت فرماؤندے جدوں میں جا کے ویکھیا میں آخیا سعد رسول کریم علیہ السلام تینوں سلام آ گئے حضور نے مینوں بھیجا بغیر زندہ ملے سلام ہوئے انہیں آخیا اللہ دے رسول تے بھی سلام ہوئے تے زید تیرے تے بھی سلام دا جواب دیتا جناب پوچھا بھی سنا کی حال ہے انہیں آخیا زید رب گواہی جس جنت دا حضور نے وعدہ کیتا آسمان دے دروازے کھل گیا تے میں اس جنت نوں ویکھ رہا بالکل جنت نظر آؤں اللہ دے رسول نوں دسی تے جو تسی دسیا وہ سچ نکل جناب انصار نوں میری برادری نوں کہہ دی بے پلے مانسو جے تواڈے ایک اکھ بھی حرکت کر دی باقی ایک بھی جیندہ ہویا کہ نبی علیہ السلام نوں تکلیف پہنچ گئی کہ قیامت دے دن تواڈے مدینے والوں دا چھٹکارا نہیں ہونا ہور چھٹ جان تے چھٹ جان تسی سر چک کے لے آئے سی اللہ دے رسول اپنے جان مال قربان کر دیں گے تیری حفاظت کرا تسی نہ کریں حضور صلی اللہ علیہ وسلم نے آ کے دسیا کہ آپ نے وہ واسطے بڑی دعا کی بہت خوش ہوئے کہ ساتھ کے ساتھ دنیا سے دکھ اور حضرت سعد بن